خدا دے بندے مینوں پھر آندے نے آکھے جی اقبال دی شکل آکھے تو شیر پڑھنا ہے تے اون دی شکل ویکھ کیویں دی سی او تے جناب کے سال سی اجی اون دی شکل انگریزی تھی میں کیا بولیا جدوں قاضی علم دین راجپال نو مارن گیا سی کھتریاں دی شکل وچ گیا سی صدکے جاواں کلندر اقبال فرماوندا ہے زمستانی ہوا میں گرجتی شمشیر کی تیری زمستانی ہوا میں گرجتی شمشیر کی تیری نہ چھوٹے مجھ سے لندن میں بھی آداب سحر کے کیوں اقبال فرماتا ہے تار ہو رومی ہو غزالی ہو کے راضی عطار ہو رومی ہو غزالی ہو کے راضی کچھ ہاتھ نہیں آتا بے آہ سحر گاہی غزالی جامی صدقے جاواں راضی ورگے عطار ورگے مولا عطار فرید الدین ورگے بغیر رات نو جاگن تو نہیں بنتے اور رات نو جاگتے نہیں بستریاں تو دور رہتے نہیں تا رب انہاں دے عین کھولدا ہے حقیقت انہاں نو تاں سمجھ آوندیاں نے خدا دے بندے مینوں پھر آندے نے آکھے جی اقبال دی شکل اگے تو شیر پڑھنا ہے تے اون دی شکل ویکھ کیویں دی سی او تے جناب کے سالے سی اجی اون دی شکل انگریزی تھی میں کیا بولیا جدوں قاضی علم دین راجپال نو مارن گیا سی کھتریاں دی شکل وچ گیا سی مارن کھتری نو گیا کھڑا ہے تے کھتری دے روپ وچ اقبال قاضی علم دین گیا سی اقبال بھی یہودیت نو مارن گیا ہے تے روپ انہاں دا دھاریا سو انہاں نو چھرے پھرے سو گل نبی دے دین دی فرمائی مرد ملے تے درد نہ چھوڑے او گن دے گن کردا مرد ملے تے درد نہ چھوڑے تے او گن دے گن کردا کامل لوگی محمد بخشا لال بنون پتھر دا